الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. پتھر کو یوں تراشا نگینا بنا دیا، پتھر کو یوں تراشا نگینا بنا دیا. صحرا کو مسکرا کے مدینہ بنا دیا. دونوں جہانوں کے پھولوں کی خوشبو نچوڑ کر میرے رب نے محمد کا پسینہ بنا دیا. سحر آشنا شب زندگی نہ ہوتی، حضور آنا جاتے کبھی روشنی نہ ہوتی. نبی کی نسبتیں ہیں جو قریب کر رہی ہیں، ورنہ کسی سے میری کبھی دوستی نہ ہوتی. اللہم صل علی روضۃ محمد فی الریاض
اللهم صل على عينين محمد في الأعيان. اللهم صل على صدر محمد في الصدور. اللهم صل على قلب محمد في القلوب. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روح محمد في الأرواح. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مکرم المقام، واجب الاحترام، عزیز دوستو بھائیو، آج پہلی مرتبہ اپنی اس جامع مسجد اندر عزیزم میرے فاضل بھائی دوست عالم و عمل مولانا محمود مدنی صاحب دامت برکاتہم العالیہ انہاں دی پیار بھری دعوت ہے. میری خوش نصیبی ہے کہ مینوں تہاڈے جیسے عاشقان رسول دی زیارت دا موقع نصیب ہویا ہے. اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میں جڑا حضرت نے وقت دیتا ہے انشاءاللہ او دے اندر اپنی گل مکمل کرن دی کوشش کراں گا. پہلے مینوں بیداری دا ثبوت دیو. جڑے جاگ رہے ہو نا، ایک دفعہ بلند آواز نال کہو ذرا سبحان اللہ. اور مقدر دی گل ہے، کوئی بولے سیاست دانا لئی، کوئی بولے نمبردار لئی، کوئی بولے تھانے دار لئی، تے او دے مقدر دے کیا کہنے جیڑا بولے پروردگار لئی. اور سبحان اللہ جڑا بندہ کہندا ہے رب او دے نام دا درخت جنت چ لا دیندا ہے. اور عربی نسل دا گھوڑا 100 سال تک او دے ارد گرد دوڑدا رہے تے او دا سایہ نہیں موکدا جتوں تک او درخت دی چھاں ہوئے گی. او جگہ جنت اندر سبحان اللہ کہن والے دے نہ ہوئے. حضرت نے عنوان ذمہ لگایا سیرت، تے سیرت بھی میرے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم. آسمان اینا بلند نہیں جنی میرے نبی دی سیرت بلند ہے. زمین اور آسمان دے درمیان اینی وسعت نہیں جنی میرے نبی دی سیرت وسیع ہے. اور چند اینا چمکدار نہیں جنی میرے نبی دی سیرت چمکدار ہے. سبحان اللہ سنو تے ایک گل کرا انج نہیں دیوانے بان کے بولو دا. میرے نبی دی سیرت دریا اینا گہرا نہیں جنی میرے نبی دی سیرت گہری. دریا اندر نا اللہ نے بنائیاں نے سپیاں تے کچھ بڑے بڑے سیپ، وہ اپنا منہ کھول دے نے، بارش برس دی تے او دا منہ سیپ دا بند ہو جاندہ ہے. جننے قطرے او سیپ دے منہ آندے نے نا اونے موتی بن دے نے تے او سیپ دے منہ وچوں یاقوت نکلے
مرجان نکلے تے میں اپنے لفظاں چ ایویں کہاں گا تو دریا چ غوطہ لا تے تینوں یاقوت ملے گا، مرجان ملے گا، تے جے میرے نبی دی سیرت چ غوطہ لا تے تینوں ابو بکر ملے گا، میرے نبی دی سیرت چ غوطہ لا تینوں عمر ملے گا، میرے نبی دی سیرت چ غوطہ لا تینوں عثمان ملے گا، میرے نبی دی سیرت چ غوطہ لا تینوں علی ملے گا، تے جرا ہور غوطہ لا تینوں کالے رنگ دا موتی بلال ملے گا۔ میرے نبی دی سیرت دنیا دا کوئی انسان احاطہ نہیں کر سکتا، تے اج میں غوطہ لا کے نا ایک موتی تھانوں دین آیا جے سبحان اللہ سارے کہو۔ اے اللہ میرا نبی آپ دی سیرت دا ہر پہلو انگنت لامحدود موتی اپنے اندر سمویا ہوئے ہے، میں انج کہاں تے بے جا نہیں ہوئے گا۔ آسمان تے ستارے اینے نہیں چمک دے جننے میرے نبی دی سیرت دے پہلو چمک دے، تے میرے نبی دی سیرت غوطہ لا تے رب نو کہ ربا مینوں او موتی دے جڑا میرے نبی دی سیرت دا سب تو بلند موتی، کیونکہ میرا نبی آپ سب تو بلند ہے۔ کہو بے شک رب تو بعد سب تو اعلیٰ، سب تو بالا، سب تو شان والا، رتبے والا، مقام والا میرا نبی، ایویں میرے نبی دی سیرت بھی سب تو بلند ہے۔ تے میں کہ ربا میرے نبی دی سیرت دا سب تو اونچا پہلو کیڑا ہے؟ رب کہندا ہے آ ذرا انہاں نوں قرآن دیاں آیتاں سنا۔ ہن سبحان اللہ سنو، میں قرآن سناواں۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے بندیا جے تو میرے نبی دی سیرت جو غوطہ لانا چاہنے تے آ میں نبی دی سیرت دا سب تو بلند پہلو تینوں دیواں۔ اللہ دا قرآن کہندا ہے توجہ کرنا، ویسے تے میرے نبی دی مسکراہٹ میرے نبی دی سیرت دا پہلو ہے، میرے نبی دا کلام میرے نبی دی سیرت دا پہلو ہے، میرے نبی دا کھانا میرے نبی دی سیرت دا پہلو ہے، میرے نبی دا پینا میرے نبی دی سیرت دا پہلو ہے، میرے نبی دا مسلح دے آنا آنسو بہانا میرے نبی دی سیرت دا پہلو ہے، نانا میرے نبی دا سونا میرے نبی دی سیرت دا پہلو ہے، تنولے دے رہن والیا میرے نبی دا سونا میرے نبی دی سیرت دا پہلو ہے، پاویں حلیمہ دی گود چ سوئے تے پاویں عائشہ دی گود چ سوئے، نانا پاویں صدیقہ دی گود چ سوئے تے پاویں شیمہ دی گود چ سوئے۔ اللہ کہندے نے بندیا اے سارے میرے نبی دی سیرت دے پہلو نے، تے جیڑا میں سب تو بلند پہلو بنائے انہوں میرے نبی دا اخلاق کہندے نے، میں نہیں کہندا اللہ دا قرآن کہندا ہے۔ فرمایا نور والقلم وما یسطرون، بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ میرے نبی دی سیرت سب تو بلند پہلو میرے نبی دا اخلاق ہے۔ اے تک ذرا
سمامہ آ گیا ہے بھی کافر تے ہاتھ چڑھ گیا صحابہ دے. کون؟ سمامہ جڑا کون ہے؟ کافر. تے ہاتھ کنہ دے چڑھ گیا؟ صحابہ دے. صحابہ نے بن لیا مسجد نبی دے ستونہ نہ. تے میں صدقے جاواں اپنے کملی والے. حضور آئے فرمایا ہوئے چھڑو ان تو انہوں پتہ نہیں یہ سردار ہے, لیو پانی لیاؤ ذرا. پیالہ پیش کیتا گیا, وہ نظرہ نہیں اٹھانا, کہنا میں نہیں تکنا. میرے نبی نے کہا ایک باری ویکھتے صحیح, کہنا نہیں. میرے نبی نے کہا چلو پانی نو دل نہیں کرتا دودھ لیاؤ. پیالہ دودھ آ گیا, تکنا ذرا, لے یار سمامہ دودھ پی لے. کہنا میں نہیں پینا. نعوذ باللہ, نقل کفر نہ باشد. پوری تردید میں نے تو اڈے تو زیادہ برا کوئی نہیں لگتا. نعوذ باللہ نعوذ باللہ. میرے نبی نے کہا اے گل تو تاں کرنا ہے تو سانو ویکھیا نہیں, ذرا طاقتے سے. کہنا جی میں تکنا ہی نہیں چاہتا, توجہ کرنا. میرے آقا کہنے نے یارو ذرا چھٹو نہ انو ہاتھ پکڑیا. سمامہ دسنا کی جانا ہے. وہ کہندہ جی جڑا قیدی بن جائے آزادی تو بڑی نعمت نہیں ہوندی. میرے آقا فرماندے نے آنا ذرا اسی مدینے تو بار تینو چھڑ آنے عزت نال چھڑ آنے تنولے دے رہن والے. پانی دیتا ٹھکرا دیندے, دودھ دیتا ٹھکرا دیندے. میرے آقا کہندے نے سمامہ آنا عزت نال رخصت کرنے. مدینے دیاں گلیاں نے ذرا پوچھنا ان لوگانوں جنہ منظر اکھاں دے نال تکیا ہویا ہے. مولانا صاحب میں اپنے ذوق وچ کہنا مدینے دے بازار سبحان اللہ, مسجد نبوی دے مینار سبحان اللہ, وچ ستی سرکار سبحان اللہ, جڑے نال وسدے نے یار سبحان اللہ, وہ تو رحمتی فوار سبحان اللہ. میرا وجدان بولیا آقا دی چٹائی اگے دری کیڑی چیز ہے, حبشی بلال اگے پری کیڑی چیز ہے. اگ ہوئے ایمان والی پھر پتہ لگ دے تیبہ دے نظارے اگے مری کیڑی چیز ہے. اسے تو میں کہندہ ہوں نا کہ کون ہے اللہ کرے جڑا اونچی کرے رب سے سا لے جائے تے رب سبب بنا کے بغیر پیسیاں تو ہی لے جائے. تے آپ تکنا تے تو سوی کہنے کہ کون ہے دیوالی دا اور گھر بار بڑا سونا اور سو رب دی مدینے دا اور دربار بڑا سونا. اے دنیا دیا سفرات تو اور بندہ یک بھی تے جاندہ ہے. اے دنیا دیا سفرات تو اور بندہ تک بھی تے جاندہ ہے. پر سفر مدینے دا ہر بار بڑا سونا. میرے نبی نے کہا لے سمامہ جا پھر جے تو آزادی چاہنا ہے اسا تینوں آزادی دیتی دوڑا لا. توجہ کرنا
چند قدم چلیا تے میرے نبی نے اپنا رخ انور پلٹیا تے پچھوں دوڑا لا دیتیاں میرے محبوب صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میرے نبی نو پچھوں دیا کے معانقہ کر دیتا ہے کہتا ہے سوڑیا دس نہ انی مٹی زبان کی تو لئی ہے میرے نبی نے کہا تینوں آزادی چاہی دی سی اساں تینوں آزادی دے تھی وہ کہندا سونے ہن صرف آزادی نہیں تہاڈی غلامی چاہی دی کلمہ پڑھا لے غلام بنا لے کیونکہ محمد دے غلام دا غلام ہونا ہی کافی ہے حاصل غلامی دا مقام ہونا ہی کافی ہے میں ماندا کہ ایک دن زندگی دی شان نہ ہو جانی جے ہو جائے مدینے وچ تے شام ہونا ہی کافی ہے میرے نبی دے اخلاق نو تکیا تے میرے نبی دا غلام بن گیا 8 سال دا بچہ باپ فوت ہو گیا میرا عنوان یتیماں دے دکھ نہیں ورنہ میں انہوں لے کے چلدا تے اج ماں نو دیکھیا پھٹے پرانے کپڑے پائے نے چاچے ساری جائیداد تے قبضہ کر لیا چاچے کول جاندا ہے کہندا اللہ دا نام ہے چل میں تیرے کول اور کچھ نہیں مانگدا میری ماں دے پھٹے پرانے کپڑے میرے تو دیکھے نہیں جاندے ایک سوٹ میری ماں نہیں دے دے انہیں تکے دیتے کڑ دیتا کہندا آج تو بعد میرے دروازے تے نہیں آنا تے میرے نبی دے غلام دیا نظرہ پہ گئیاں بیٹا دسنا آنسو کیوں پیا بہانا ہے کہندے میں کیوں نہ رواں آج مینوں چومن والا باپ دنیا تے موجود کوئی نہیں اوے کملیا جے باپ دنیا چھڈ جاون بچیاں دیاں زندگیاں خراب ہو جاندیاں نے کدے ورک شاپاں وچ جایا کر چھوٹے چھوٹے معصوم بچے اپنے ہاتھ لبڑے ہوئے نے مکھڑا لبڑیا ہوئے کدے پوچھیا کرنا بیٹا تیرے پڑھن دی عمر اس عمر دے اندر تو کمی پہ گئے وہ کہے گا حضرت صاحب میرا باپ دنیا تے موجود کوئی نہیں ننی عمر ہے اللہ نے بڑیاں ذمہ داریاں پا دتیاں نے اللہ والا کہندا باپ مرے اور سے لنگا ہوے تے پھر مرن کنڈے خالی اور ماں باج محمد بخشا کون کرے رکھوالی اور ماں باج محمد بخشا کون کرے رکھوالی صحابی دیا نظرہ پہ گئیاں سینے لا لیا بیٹا میں تینوں انج دا دربار دس دینا وا جتوں تک کے نہیں پہندے سونا سینے لا لیندا ہے کہندا ہے کون ہے انہیں کہا ایک کوئی تو ہے جنہوں ساڈا کملی والا کہندا نہیں میں اپنی ماں کول جاؤں اپنی ماں کو اجازت لاں گا گھر آیا روندا روندا ماں نے کہا پترا مینوں پہلی پتا اے ہونا ہے تو کہندا ماں جے تو اجازت دینے تے میں مسلمانہ دے نبی کو نہ جاواں توجہ کرنا نا بیٹا نا تو نہیں جانتا جیڑا اتھے جاوے او دا ہو جاندا ہے
اچھا اماں جی میں تیرے نال وعدہ کر لاں بھی وہ تو کلمہ نہیں پڑھنا پھر جان دیں؟ انہیں کہا ہاں وعدہ کر کلمہ نہیں پڑھنا تو ٹور جا. ہن دیکھنا ذرا میرے نبی دے دربار اندر آ گیا تے میرے نبی نے خود یتیمی دیکھی ہے. گھر چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے. گھر چاہے تو یتیموں کو پیغمبر کر دے. مسجد نبی چاہ گیا تو حضور علیہ السلام نے کہا تھوڑا جہاں راہ دے ہوئے بچہ آ گیا. کوئی فرق نہیں حضرت چھوٹے بڑے دا سب نو عزت آ تے بچے دی آنکھاں وچ آنسو دیکھ کے توجہ کرنا. میرے نبی نے گھٹنے زمین تے لا لینے بازو پھیلا لینے. بیٹا تیری اکھاں وچ آنسو کیوں نظر آندے نے؟ کہندا جی میری گل سنو اج مینوں تہانیاں لوڑاں پہ گئیاں نے پر میں کلمہ نہیں پڑھنا کلمہ نہیں پڑھنا. میرے آقا مسکرا کے کہندے نے بیٹا چل نہ پڑھ دس کیویں آیا ہے. اے ہے میرے نبی دی سیرت دا پہلو اخلاق. دس نہ پڑھ دس آیا کیویں. تے ہن کسے دکھی نو جدوں کوئی بندہ پوچھے نا دس تیرے اندر کی چل رہا ہے انہوں تے کندھا چاہیے ہے نا آنسو بہان لئی. تے وہ کہندا کھمری والے باپ کوئی نہیں تے چاچے نے تکے دے دیتے نے. تہاڈا ایک غلام کہندا سی ایتھے تکے نہیں ملدے وہ تے میں تک لے میرا کام پوری کر دیو پر میں کلمہ کلمہ نہیں پڑھنا. بول یار ہن سانو کوئی بندہ کہے انج ساڈے کول کام آوے حضرت صاحب تسی ایڈی دور بیٹھو یار ایتھے نیڑے جے آ جاؤ تھوڑا جہا تو اچھا تسی چاہتے ہو کہ شرح صدر ہوندا رہے اچھی کو ذرا سبحان اللہ. یہ بڑے محبت کرنے والے ساتھی نے قاری قاسم فاروقی صاحب اللہ پاک انہاں نوں جزائے خیر دے. تسی مسکرا کے کو سبحان اللہ نہیں ذوق نال کو ذرا سبحان اللہ. نقش ایمان دا کی فائدہ بے فیض انسان دا کی فائدہ اور جڑی نبی دے حق وچ نہ بولے وہ چبل زبان دا کی فائدہ. اونچی بول ذرا سبحان اللہ. میرے نبی کہندے نے عثمان جی آقا جان جا نظر انہوں کپڑے دے راشن دے تے اپنے سر تے رکھی کار چھاٹاویں. تے حضرت عثمان راشن لے آئے نے کپڑے لے آئے نے. توجہ کرنا تے بچہ ہن جان لگ گئے پلٹ کے میرے نبی دے مکھڑے وال ویندا ہے کہندا سونا تے بڑا ہے پر میں کلمہ نہیں پڑھنا. سونا تے بڑا ہے کلمہ میں نہیں پڑھنا. حضور مسکرائے گھر آیا تے ماں نے دیکھیا سارا کچھ مل گیا ہے. انہیں کہا پترا دس تے صحیح اوتھے گیا ہے کوئی گل بات تے بچے نے دل دی گل کیتی اماں جان مینوں قسم اللہ دی بڑائی دی اج تک میں اتنا شفیق نہیں دیکھا جنہ میں مسلمانہ دے نبی نو دیکھے. اماں جان میری ماں نے ایک باری ٹورنا او دے ورگی صورت والا بھی کوئی نہیں او دے ورگی سیرت والا بھی کوئی نہیں. زبان حال دینا بچہ کہنا ہوئے گا کہ دل نبی دے نظارے کولو رجدائی نہیں. اے سونا اے ہو جیا جگ بچوں لبدائی نہیں. میں نہیں کہنا اے آکھے آپ خدا جبریل تو جا کے سونے لیا عرش سجدائی نہیں. ایسے تو مولانا سیرت نبی کورس کراندے نے کہ میرے نبی دی زبان یہ کیوں ہو رہی ہے سیرت کورس کیوں ہو رہے ہیں اور میرے نبی دی زبان ساڈے
अम्मा एक बारी आ तो सही, इंज दा बा अखलाक मैं नहीं हो तक आ जरा। वो कहती पुत्रा मैनू खतरा है किते उहदे ही ना हो जाइए। मेरा तसव्वुर रब की मशीयत, मुस्कुराई, रब कहते तू की है, इत्थे ते उमर वर्गे हो गए और जिहड़े तलवारां लैके गए मिटा देना है, तो जदों तकिया उदों आप ही मिट गया। मेरे नबी दे बन गए हुण सरदारी दे मान नहीं करदे, ते मेरे नबी दी गुलामी दे मान करके कहंदे ने कि ना मैं से न पा छुटा की ते ना पूरी सरसाई। चलते सही आते सही। हूँ जिस वक्त अम्मा ने अपने बच्चे की उंगली पकड़ी ना, गल्लां उदों तक ही होंदियां ने जदों तक सोहणे नूं वेख्या नहीं होंदा। ते जिहड़ा तक लैंदा जमात नूं तक लो है, जमात नूं तक लो। काफरा क्या बड़े बड़े लोगों के इलाज किए ने, साडी मन जा जरा मुसलमानों के नबी का इलाज कर, नौज़ बिल्ला नकले कुफर कुफर नबाशत। वो कहता है की मिलेगा, कहते ने 100 ऊँट इनाम मिलेंगे। तुर पिया कहता जरा तुसी इनाम तैयार करो, मैं एवें जाना एवें आना। मेरे अल्लाह की मशीयत मुस्कुरा पई ज़मात, तेनों अपनी ताकत माने, मैनू सोने दी सदाकत माने। तू हले तकिया ही नहीं, ता ही ते बड़का मारना, जरा मेरे सोने नू वेख ते सही। वो आ गया हुज़ूर अलैहिस्सलाम को ला कहता जी वो ना जी मैं ना जी तुहाडे नाल ना जी एक गल करनी। हुज़ूर ने फरमाया केड़ी गल? कहता जी थोड़ा जिहा टाइम नहीं देंदे। हुज़ूर ने फरमाया टाइम बड़ा, दस कितना कुछ चाहिए? कहता जी बस थोड़ा जिहा टाइम, मैं नौज़ बिल्ला तुहाडा ना इलाज करन आया। हुण सानू कोई बंदा इंज कहे तुहाडा इलाज करन आया, क्यों हज़रत साहब? उन्हें करना या नहीं करना, असां ओहदा कर देना है। ते मैं सदके जावां कमली वाले दे अखलाक तो। फरमाया ज़मात थोड़ा जिहा टाइम तू इंज कर जिंज मैं चाहना वा, फिर आप भी इंज कर लांगे जिंज तू चाहना। उन्हें कहा जी तुसी की करना? मेरे नबी ने फरमाया थोड़ा जिहा तेन कुरान ना सुनाओ। तो मेरे आका कुरान पढ़ रहे ने, हज़रत साहब कारी सुदैस कुरान पढ़े, अपनियां तसीरां ने कारी शुरैन कुरान पढ़े, अपनियां तसीरां ने। ते मैं सदके जावां उस कुरान तो
میرے آقا قرآن پڑھ رہے ہیں الرحمن علم القرآن. اچھا انہیں قرآن سنیا اکھاں چ آنسو. تے جدوں حضور نے اپنی گفتگو ختم کی تھی نا تے کہندا سونے ذرا سینے تے لاؤ. تے کی کہندا تو سونا تیرا تھاگے ہو بھئی یہ تے لگدا تھاگے. سبحان اللہ. بھی ادھرلا پاسا کہندا ادھرلے ٹیلے بے روتی نہ کرو سارے بولو سبحان اللہ. تو سونا تیرا نام بھی سونا بیا دل دی تار ہلاوے. وہ عاشق دے لب جتیاں پاول جدو نام زبان تے آوے. وہ عاشق دے لب جتیاں پاول جدو نام زبان تے آوے. توجہ کرنا عورت نے بچے دی انگلی پکڑی تے میرے سونے دے دربار چا گئی ہے. ایک مولوی دا دربار ہے ایک پیر دا دربار ہے. جڑا مولانا دے دربار چ جائے نمازی بن جائے. جڑا پیر دے دربار چ جائے تہجد گزار بن جائے. پر اللہ دی قسم ہے جڑا سونے دے دربار چ جاندا ہے جنتی بن جاندا. آ کے نا حضور علیہ السلام بیٹھے نے صحابہ تشریف فرمانے. سبحان اللہ سناؤ تے ایک نقطہ دیا تو حضرت صاحب 14ویں دا چن اپنے تاریاں وچ اینا نہیں سجدا جنہ میرا سونا اپنے پیاریاں وچ سجدا. آگے نا حضور علیہ السلام تشریف فرمانے تے حضور نے عورت کو جڑی عزت دیتی ہے اے بدبخت ہے جڑی کہہ رہی ہے میں نے آزادی چاہی دی ہے. جڑی آزادی تینوں میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے لے کے دیتی ہے نا وہ آزادی تینوں کسے نہیں دینی. میرے نبی نے نظرہ چکائیاں کھڑے ہوئے میرے آقا کہندے نے دسنا کیڑی چیز نے تینوں میرے دربار آن تے مجبور کر دیتا ہے. توجہ کرنا کہندے آقا جان ایک کوئی چیز مینوں مسجد نبوی وچ لے کے آئی ہے وہ تہاڈا اخلاق ہے. میرے سونے کلمہ پڑھا لے غلام بنا لے. میرے نبی دا اخلاق اے والی بھی سیرت نو منیا کر نہ تر اے سیرت نو اپنا. تیری عزت بنے گی تیرا مقام بنے گا تیرا مقام بنے گا تیرا نام بنے گا. قیامت والے دن حضور دا جھنڈا ملے گا. میرے نبی نے فرمایا ہے جڑا میرا امتی اپنا اخلاق اچھا کرے گا میں انگلی پکڑ کے جنت دے بلند درجیاں چ لے کے جاواں. اخلاق اچھا کر. اچھا تو میرے نبی دے سبحان اللہ. حضرت صاحب پتہ نہیں کی دی برکت ایک گل ذہن چ آ گئی. سبحان اللہ سارے بولنا. میرے نبی دے اخلاق دیاں تعریفاں رب نے تے کرنی ہی کرنی ہے. مکے والے دشمن اے دیکھو ابو جہل ہے اے تو تسی حرم شریف جاندے ہو صحیح کر دے ہو صفا مروہ دے درمیان اتھو انج راستہ اوپر چڑھ رہا ہے. اے جو راستہ اوپر چڑھ رہا ہے نا ادھرلی سائڈ تے بیت الخلاء ہے تے ادھرلی سائڈ تے مکتب ہے. اے جڑا مکتب ہے نا ایتھے میرے نبی دا میلاد ہویا ہے حضور دی ولادت ہوئی. تے جتھے بیت الخلاء ہے اے ابو جہل دا گھر ہوندا سی. تے قسمت دی گل ہے. اچھا میرے نبی جا رہے ہیں تے اگے نہ لت پھڑ کے بیٹھا ہے. کون؟ ابو جہل. تے جدوں کسے نال کام ہوئے نا پھر نظراں ہور ہوندیاں تے میرے نبی نے دیکھیا لگدا اج میرے چاچے نو میرے نال کام پہ گیا. آیا میرے آقا کہندے نے چاچا جان خیر ہووے
کہندا بھتیجا بڑا درد ہے لت دے اندر تے میں صدقے جاواں اپنے سونے دے اخلاق تو اے بدبخت ہوئے جن نے میرے نبی دا سر اقدس زخمی کر دیتا سی اے بدبخت ہوئے میرے نبی دے پاک وجود دے ناپاک ہوجری سٹ دیتی ہے آج میرے نبی نے تکے میرے چاچے نو میریاں لوڑا پہ گئیاں نے چاچا جان تو دس میں کی کراں میرے آپ دیجیا لت دا درد بھی نہیں پیا جانا طبیب کول گیا اچھا چاچا جان میں کی کراں میرے آپ دیجیا ذرا اپنا ہاتھ دلانا یہ کون ہے کافر حضرت بیٹھے تو صرف کافر نہیں سب تو وڈا کافر وہ کہندا ہے بھتیجے مینوں پتہ ہے تساں ہاتھ لانا ہے میں ٹھیک ہو جانا ہے کرن دشمن بھی تعریفاں میرا گد جئی ہوے میں تعریف کیوں نہ کراں میں سونے دا کلمہ پڑھے تو تعریف کیوں نہ کرے تو کلمہ پڑھے میرا نبی تے اوے کرن دشمن بھی تعریف لیاقت جئی ہوے پیغمبر سبحان اللہ سارے گواگدہ بھی پڑھ دیا اے جڑے کنڈے سٹن راہ وچ اونا دیاں گٹڑیاں چاوے مینوں کوئی گالی دے تے میں اونوں فیض آباد دا رستہ نہیں دسدا مینوں کوئی گالی دے میں اونوں جڑا والا دا رستہ نہیں دسدا پر اللہ دی قسم ہے اللہ نے ایک انج دا بنایا ہے جڑا پتھر بھی کھاندا ہے جنت دا رستہ بھی بکھاندا تے پتھر مارن والے نوں بھی کہندا پتھر مارن اچھا 10 منٹ رہ گئے تو میں چاہنا کہ گل پوری کرا تو تسی ذوق میں کو سبحان اللہ یہ تھوڑی تار 10 منٹ مدینے اور ٹوٹنی نہیں چاہیے دوچی کو ذرا سبحان اللہ پتھر مارن والے یارا مدینے دا بازار ہے حضرت تے ایک نا شخص جدا دماغ ٹھیک نہیں پاگل شخص دھوپ چ کھڑا ہے تے میرے سونے کو کہندا جی ماڑی جی گل ہی سن لو اچھا حضور علیہ السلام آئے وہ پیچھے ہوندا گیا وہ ٹر گیا سائے
تے میرے نبی توپے گلا کری جاندہ تے ادھروں نہ عمر آ گیا. حضرت عمر دیاں نظرہ پہ گئیں تے حضرت عمر دوروں جنہیں گسا بندہ کرتا چاہ پر تو میرے نبی نو مدینے دے بازار چ روکیا ہوا ہے لڑن لگ دوروں اشارے کر میرے نبی دا پورا وجود پسینے نال شراب ہو رہے اے کملیا بڑے نال بڑے نبھائی جاندے نے پر میں صدقے جاواں کملی والے تو میرے نبی نے اپنا اخلاق صرف بڑیاں نو نہیں دکھایا چھوٹے طبقے نو بھی دکھایا گلا کری جاندے حضرت عمر قریب آ جاندے نے میرے سونے ادا دماغ مفلوج ہے گلا کری جا رہے تے تانوں انہیں دھوپ تے کھڑا کیتا ہے دیکھو نا کنا پسینہ آ گیا ہے میرے آقا کہندے نے عمر بڑیا نال گلا ہر کوئی کر دے یاریاں ہر کوئی لاندے مزہ تا ہے جدی کوئی نہ سنے میں محمد او دی بھی سن لینا. یہ میرے نبی دا اخلاق ہے. حضرت ابو دجانہ غزوہ احد دے اندر حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ نو اگلی سائد یہ بھاری برکم صحابی سے تے دے پیچھے حضور علیہ السلام کھڑے سن اور انہاں دا پیر حضور علیہ السلام دے نرم و نازک پیر تے آ حضور علیہ السلام دا نرم و نازک اور بھاری برکم صحابی کہ جدو حضور دے پیر ہے نا حضور دے ہاتھ ایک چھڑی سی جب انسان اپنا دفاع کرن لی ماڑی جی لا دندا یار پیچھے بھی ویکھ ذرا ہن او شرمندہ ہو گئے تے کملی والا تے کتھے میں تے اے کی کر بیٹھا بس ہن میری خیر نہیں اللہ نو وہی آنی تے اللہ پاک میرے تے ناراض ہو جانا دل ہی دل اندر شرمندہ ہوئی جا رہے ہیں پر میں صدقے جاواں سونے دے اخلاق تو صبح دا ٹائم ہویا میرے آقا کہندے نے ابو دجانہ نو بلاونا ابو دجانہ آ گیا تے نظرہ چکیاں نے میرے آقا کہندے نے ابو دجانہ میں تیرے نال ایک سودا کرنا چاہنا وا اے کملیا لوگاں دے حق بھی کھا جانا ہے تینوں ڈر نہیں لگدا بہنا تے ظلم کر لینا ہے تینوں ڈر نہیں لگدا پڑوسیاں نو راتی سون نہیں دینا تینوں ڈر نہیں لگدا غریباں دا مال کھا جانا تینوں ڈر نہیں لگدا یتیماں دا مال کھا جانا تینوں ڈر نہیں لگدا آ ذرا میرے نبی والے تک نا عبد جانا میں تیرے نال سودا کرنا چاہنا میرے آ سونے جیڑا سودا تک نہ سامنے جڑے تو اونٹ کھڑے ہوئے نے عبد جانا تو اونٹ لے میں محمد نو معافی دے عبد جانا دیاں چیخاں نکل گئیاں میرے آ سونے میں تو آٹا غلام تسی نبیاں دے امام سونے معافیاں میں مانگنا میرا پیر توڑے پیر تے آ گیا تے او دے لئی تسی اپنے بچاؤ لی تھوڑی جی چھڑی مار دیتی میرے نبی نے کہا نہیں ابو دجانہ اے تینوں 2 اونٹ لینے پینے تو تینوں زبانی کہنا پینا سونے ہو میں تو انہوں معاف کر دیتا اے میرے نبی دا اخلاق ہے آج ساڑھا اخلاق تک کیا سال ہو گئے سال ہو گئے سگے بھائی نال نہیں بہت سال ورنہ میں سنوانو لے کے ٹور پہندا کہ رشتہ داری دے حقوق آج ساڑھے معاشرے کی ہو رہے ہیں لیکن میرے نبی دا اخلاق تک نظر میرے آقا ایک غزوے جا رہے نے رستے دے اندر پڑاؤ کرن نہیں میرے آقا ایک درخت دے تھلے آرام کرن نہیں لیٹ جاندے نے نال تلوار لٹکائی ہے کافر دیاں نظرہ پہ گئیاں تلوار بھی سامنے تے مسلمانہ دا نبی آرام پیا کر دے
قریب آ گیا تلوار اٹھائی سون دیتی تے میرے نبی دیا اکھاں کھل گئیاں میرے نبی دی زبان چوں نکلیا اللہ اس اللہ دے بھی اس لفظ اللہ دے بھی کیا کہنے جڑے سونے دی زبان چوں نکلیا اس لیے میں بھی کہنا اللہ اللہ کریے تے تا گل اللہ اللہ کریے تے تا گل بن دیے نبی دا دامن پڑیے تا گل اگے پیچھے نہیں ہو بڑھنی اگے پیچھے نہیں بڑھنی سب تو کیا اللہ اللہ سیرت النبی دے اختتام تے میرے نبی دی اس سیرت دا پہلو بھی عمل بہرا ہو جائے سارے بولو ذرا اللہ اللہ کریے تے تا گل بن دیے نبی دا دامن پڑیے تا گل جیڑا بندہ ہر ویلے رب رب کردا ہے جیڑا بندہ ہر ویلے رب رب کردا ہے اس قدمے اتے یارو مردا ہے ایویں کر کے مریے تے تا گل بن دیے نبی دا دامن پڑیے تا گل تا گل بن دی نبی دا دامن پڑھو گے تے گل تا بنے اچھا حضور علیہ السلام وقت پورا ہو گیا حضور علیہ السلام نے نا جدو اللہ کیا نا تلوار چھوٹ گئی تو ہن میرے نبی نے تلوار پکڑ او کھڑا ہو کے تلوار پکڑ کے نداواں پیا دیندا ہے میں یمناؤ کا منی دسنا میرے کولوں تینوں کون بچائے گا تے میرے نبی دی زبان چوں اللہ نکلیا تلوار گر گئی میرے سونے نے اٹھا لئی میرے آقا کہنے نے میں یمناؤ کا منی ہن دس تینوں میرے کولوں کون بچائے گا وہ نا ہن کمبی جا رہا کہندا جی میری خیر نہیں آج میرے آقا کہندے نے گل سن جڑا ظلم کرے تے مظلوم بھی ظلم کرے گل برابر ہو جاندی ہے میں نہ بدلہ لینا چاہنا نہ تینوں قتل کرنا چاہنا نہ تینوں تانے دینا چاہنا میں تینوں ایو کہنا میں اللہ دی رضا لئی تینوں معاف کر دینا کہندا سونے اگر چاہندے تلوار اٹھاندے حملہ کر دے بدلہ لے لیندے میرے آقا کہندے یارا